الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والقلم وما يسطرون والقلم وما يسطرون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم والقلم وما يسطرون قسم ہے دوا دی اور قسم ہے قلم دی وما یسطرون اور جو کچھ لکھ دینے ما انت بنعمت ربک بمجنون نہیں ہے تو ساتھ نعمت اپنے رب دی دے دیوانہ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اور یقیناً ہے واسطے تیرے البتہ اجر بے انتہا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور بے شک تسی البتہ اوپر خلق عظیم دیو سامعین محترم اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ ملک العلام ذوالجلال والاکرام جی پر رحمت کتاب دا 29واں سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ قلم سورت دا ابتدائی مقام اللہ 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 والو قبل اس دے کہ میں اس مقابلے ذیشان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا حسب عادت یہ ضروری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک توانوں اس مقام تے تشریف رکھن دی توفیق نصیب ہوئے اس وقت تک جاگ کے بیٹھنا ہوش نہ بیٹھنا ہمتن اور سراپا گوش بن کے کلام رحمان میں سننا دل دے دریچے سینے تے کواڑ کھول کے آج رات رب لکھے لگا کے عرشہ والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ دا فرمان سننا. اللہ میری حاضری اور تواڈے سارے دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے.
اج دے اس عظیم الشان مبارک اور مقدس پروگرام دا عنوان ہے خلق عظیم. اشتہارات تے لکھے ہے، بینرات تے لکھے ہے، اخبارات اندر آ چکے ہیں، پوسٹر تے شائع ہو چکے ہیں کہ اج دی کانفرنس دا عنوان ہے خلق عظیم. انشاءاللہ الرحمن اگر تساں نے وفا کی تھی اور میرے خالق و مالک کی توفیق شامل ہار رہی تو میں یہ ضرور کوشش کراں گا کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ گاج وج کے پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم دے خلق عظیم دے گلستان وچوں کئی پھلاں دی خوشبو سنگاواں گا اور کئیاں دی مہک تواڈے تک پہنچاواں گا جنہاں دے نک شرک تے بدعت دے زکام نال بند نے، انہاں نو خوشبو پاوے نہ آئے دوسرے نو ضرور آئے. اللہ تعالی کتاب و سنت نہ پیار نصیب فرمائے اور خدا تعالی تعالی اپنی توحید تے پیغمبر دی رسالت دے دامن نال وابستہ فرمائے. اللہ الرحمن دے مقدس قرآن وچوں جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، میں کوشش کراں گا کہ اپنی معروضات تے گزارشات نو ایسے مقام تے مرکوز رکھاں اور یہ دے تحت محدود رکھاں. اج دا خطاب بھائی خاموش، تسی میلے چاہے ہو کیا تماشا کوئی؟ اج دا خطاب ٹیپ ریکارڈاں والے صحیح طرح ریکارڈ کرن اور جنہ کو ٹیپ ریکارڈاں نہیں اپنے دماغاں دلاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن اور میرے جان دے بعد اج دا پیغام گلی گلی نگری نگری بستی بستی اور کوچا کوچا پہنچا دیں تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور کتاب و سنت دا فریرہ لہرا جائے. بھائی میں کوئی دشنام ترازی واسطے نہیں آیا، کسی نے تبرہ بازی واسطے نہیں آیا، میں کسی نے رگیدن واسطے نہیں آیا، کسی دی پگڑی اچھالن واسطے نہیں آیا. اج تے مضمون ہی بڑا آلہ نرالا تے بڑا پیارا، اس واسطے میں بھی کوشش کراں گا کہ اپنی معروضات نو اے دے تحت ہی رکھاں. اللہ مینوں تے تانوں سچ سچ حق حق سن سنا کے او دے تے عمل پیرا ہون دی توفیق عنایت فرمائے. جنہ دے کول اللہ دا قرآن ہوئے تے حامل قرآن صاحب قرآن پیغمبر زمان ماہ درخشاں دا سچا فرمان ہوئے انہاں نو نہ گالیاں دین دی لوڑ ہے نہ کیچڑ اچھالن دی ضرورت ہے اور جدو سچی نہیں مکدا تے جھوٹ بیان کرن دی لوڑ ہے. جدو ساڈے کو سچیاں پکیاں گلاں نے کچیاں گلاں کرن دی لوڑ نہیں. اور بڑے طبقے نے جنہاں نو سچ نہیں لبدا، پکی گل نہیں لبدی، وہ کچیاں کر کے ویلا پہ ٹپاندے نے. ساڈے کول سچیاں پکیاں گلاں نے، انشاءاللہ یہ بیان ہو رہی نے، اج بھی ہون گیاں اور جب تک جان وچ جان تے منہ چ زبان بیان ہوندیاں رہن گیاں. میرے بھائیو، آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اج اہل حدیثو درود پاک دی چھل پی جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی ہے. محمد
اور جڑا درود دا منکر ہے وہ بے ایمان ہے، تے جڑا منکر نہیں انج سن کے نام پاک پڑھدا نہیں وہ لعنتی ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم، یہ بار بار میری زبان سے ہونا ہے تے میری تقریر دا تسلسل تادی قائم رہے گا کہ مینوں بار بار تانوں پڑھانا نہ پی جائے۔ خیر میں دس رہا تھا کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکے دے کافراں تے مشرکاں نے جتھے جسمانی تکلیفاں پہنچائیاں اوتھے میرے تے تواڈے آقا علیہ السلام نو روحانی تکلیفاں بھی پہنچائیاں۔ جسمانی تکلیفاں انج پہنچائیاں کہ کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پتھر مارے، کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی راہ کنڈے کھلارے، اور نہ ظالماں نے جو میرے آقا علیہ السلام بیت اللہ تے سجدے تے ڈگے نے تے اٹھاں دیاں گندیاں اوجریاں لیا کے آپ دی کنڈ مبارک تے سٹ دتیاں، اور نہ ظالماں نے آقا علیہ الصلوۃ والسلام دے سر پاک وچ کوڑا سٹیا، ہائے ہائے، اور نہ ظالماں نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو شیب ابی طالب وچ بند کر دیتا، اور نہ ظالماں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دندان مبارک شہید کر دیتے، اور نہ ظالماں نے میرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام دے انگ انگ تے جسم دے ایک ایک عضو نو زخمی کر دیتا، اور جتھے انہاں ظالماں نے جسمانی تکلیفاں پہنچائیاں اوتھے میرے آقا علیہ السلام نو روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں۔ کتے انہاں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اے کہا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، اور لوگوں اے جادوگر اے روحانی تکلیف پہنچان واسطے قلبی تکلیف پہنچان واسطے کتے انہاں ظالماں نے آکھیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، لوگوں اے دم کٹا جے بے نسلا جے، اے دا نام و نشان مٹ جانا، اے اب تر ہے۔ میرے نبی نے انہاں تانے تے مینے دیتے، عرشہ والے نے دا جواب دیتا، انہاں کتے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم، تیرا رب تیرے تے غصے ہو گیا ہے، تیرا خدا تیرے تے ناراض ہو گیا ہے۔ انج کر کے بھی انہوں نے مینے تے تانے دیتے، تے ایک ظالم آیا او آ کے انج گل کردا ہے، توبہ اللہ میری توبہ، او آن کے کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم، سن لو نا ذرا قرآن سن لو تے کسے نتیجے تے پہنچ کے جاؤ۔ اے جڑیاں آیتاں میں پڑھیاں نے نازل کیوں ہوئیاں نے؟ جواب رب نے کہدا دیتا ہے، رب نال نال جواب دیندا جا رہا ہے۔ آ دیکھو نا آن کے آندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون، اے او شخص جدے تے ذکر تے قرآن نازل ہوندا ہے، انک لمجنون، اے محمد تو تے دیوانہ ہے، اے محمد تو تے پاگل تے دیوانہ ہے۔ ایتھے ہی بس نہیں، انہاں ظالماں نے ایک اور مقام تے کہا، سن لو نا ذرا رب دا قرآن سن لو تے کسے نتیجے تے پہنچ جاؤ۔ یہ سپارہ 23 نکل آیا ہے، وہ کی آندے نے انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون ویقولون انا لتارکو آلہتنا ویقولون انا لتارکو آلہتنا لشاعر کہندے نے او کیا اسی اس دیوانے تے پاگل دے آکھے لگ گئے، اسی اپنے خداواں
نو چھڑ دئیے او آندے نے انک لمجنون لشاعر مجنون عرصہ تو جواب آندا عرصہ تو آواز آندی ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون آخیا انک لمجنون تے میرے رب نے جواب دیتا والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اللہ قرآن دے نور نال انہاں سارے دے سینیاں نو منور فرما پروانے ہوں ذرا پھر نوٹ کر لو او الزام لاندے نے او نبی دی تنقید کردے نے او میرے مصطفیٰ دی توہین کردے نے او میرے مصطفیٰ نو تانے تے مینے مار دے نے رب نال نال جواب دئی جاندا ایک کافر آن کے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم تو دم کٹ ہے تیرا نام مٹن والا ہے جب تک تو زندہ ہے تیرا نام زندہ ہے جدو دنیا تو تر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا تو بے نسل آخیا کہ دو میرے رب نے میرے نبی نو 4 بیٹے دیتے تے 4 بیٹیاں دیتیاں رب دیاں مرضیاں نے نا بیٹیاں 4 زندہ رہیاں جوان ہوئیاں تے نکاح ہوئے تے 4 بیٹے رب دیتے تے دے کے بچپن وچ کھول ہے 3 بیٹے مکے دیتے 1 بیٹا جا کے مدینے دیتا جدو مکے والے 3 بیٹے فوت ہو گئے نا تے ایک کافر آندا اے محمد تیری نسل ختم ہو گئی ہے ہن عرشاں تو جواب آندا ہے آواز آندی ہے الا اعطینا الکوثر پھر کہو سبحان اللہ تڑپ جایا کرو قرآن اج میں سناواں گا اور انشاءاللہ اتنا سناواں گا اینی آیتاں پڑھاں گا جنیاں تانوں پچھلے مہینے دی گالیاں پਈاں لہلہا جاؤ تے کھل کھلا جاؤ قرآن سن کے تڑپ جاؤ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے محبوبہ تیرا نام تے رہندی دنیا تک باقی رہے گا تو بے نسلہ نہیں تو بے نشان نہیں ان شانئک هو الابتر تیرا دشمن جڑا ہے وہی بے نسلہ تے دم کٹائے ورفعنا لک ذکرک میں تے تیرے نام نو روشن کر دیتا ہے قیامت دیاں کندا تک چمکدا رہے گا تے دمکدا رہے گا تیرا ہی نام چمکدا دمکدا رہے گا قرآن دیو پروانے ہو میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا نام پاک کسے دے مٹایا نہیں مٹدا اور جنوں رب رکھے انہوں کون چکھے پتر مریا بھی رب آئے نا نام مٹان تے کوئی مٹا نہیں سکتا نام چمکتا رہے گا نام دمکتا رہے گا اللہ دیکھ لے پاکستان ہوئے ہندوستان ہوئے افغانستان ہوئے انگلستان ہوئے افریقہ ہوئے امریکہ ہوئے عرب ہوئے عجم ہوئے پورب ہوئے پچھم ہوئے شمال ہوئے جنوب ہوئے خشکی ہوئے تری ہوئے فضا ہوئے ہوا ہوئے فرش ہوئے عرش ہوئے مکی ہوئے مکا ہوئے اور ویکھلا زمین ہوئے زما ہوئے پاوے پہاڑاں دیاں چوٹیاں ہون دریاواں دیاں گہرائیاں ہون جتھے 8 پیراں دے اندر 24 گھنٹیاں دے اندر بانگا 5 ویلے خدا دا نام بلند کردا ہے اوتھے میرے مصطفیٰ دا نام بھی بلند کردا ہے اور
انہاں ظالم آخیا تیرا نام مٹ جانا، فرمایا جنوں میں چمکاواں دمکاواں انہوں کوئی بھی گل کر سکدا، انہوں بولو کوئی بھی بجا سکدا۔ انہاں ایک اور مینا ماریا، انہاں کیا ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرے رب نے تینوں چھڈ دیتا ہے۔ ہن جواب رب دیندا، بولو جواب رب دیندا، فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى۔ اے میرے محبوبہ مینوں ضحیٰ دی قسم، مینوں رات دی قسم جدوں چھا جاندی ہے، ما ودعك ربك وما قلى، نہ تینوں تیرے رب چھڈیا تے نہ تیرا رب تیرے تے غصے ہی ہویا۔ اے میرے محبوبہ میں تینوں نہیں چھڈیا، میں تینوں چھڈ دیندا، اور جدوں تیرا باپ تینوں چھڈ گیا تے میں نہ تینوں چھڈیا، جے میں تینوں چھڈ دیندا تے تیریاں تربیتاں کون کروانا؟ ما ودعك ربك وما قلى، تو تے اجے دنیا تے نہیں آیا، تیرا باپ تینوں چھڈ گیا پر میں نے تینوں چھڈیا، تو 6 سال دا ہے ماں بھی تینوں چھڈ گئی، پر ما ودعك ربك وما قلى۔ اے میرے محبوبہ ادو بھی میں تینوں نہ چھڈیا، 8 سال دا ہویا تے دادا بھی اکھاں پھر گیا، پر ما ودعك ربك وما قلى، میں تے تینوں ادو بھی نہ چھڈیا، ما ودعك ربك وما قلى، جدوں ساریاں دائیاں تینوں چھڈ گئیاں، ما ودعك ربك وما قلى، میں تے ادو بھی نہ چھڈیا، تینوں حلیمہ دی گود وچ پا دیتا۔ پروانے رب جواب دے رہا ہے، انہوں کی آخیا، انہوں آخیا انک لمجنون، آخو معاذ اللہ۔ انہوں ظالمہ کی آخیا، انہوں آخیا انک لمجنون، ہائے آئنا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ میرا رب جواب دیندا، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وان لک لاجرا غیر ممنون، وانک لعلی خلق عظیم۔ قسماں چکیاں نے، بولو پہلو میرے رب نے قسماں چکیاں نے، اور رب مخلوق وچوں جدی چاہے قسم چکے۔ سنو نا ایک عقیدے دا مسئلہ سیال کوٹیو، آج انشاءاللہ اگلی پچھلی ساری کسر کڈ کے جاوا، تھوڑے پھر نہیں پابندی لگ جائے۔ مولوی حیات صاحب پیچھے آئے نے، خدا خیر کرے۔ ہائے سلیارے دی سو تے لوہار دی، سارا سال لگے رہو، ساڈا ایک پھیرا ہی بڑا انسان، اصل اج جو پھیرا پا کے جانا۔ رب نے قسم چکی ہے، جدی مرضی چکے مخلوق وچوں، اور مخلوق نو اجازت نہیں کہ رب دے علاوہ، خالق دے علاوہ کسی دوجے دی چکے۔ تسی نہیں ہوندے، خدا رسول دی قسم، خدا رسول دی قسم، آخو معاذ اللہ، اور کتاب دے اتارن والے دی قسم ہے، اس تو وڈا کائنات وچ شرک ہی کوئی نہیں۔ تے بیبیو تسی ماشاءاللہ، تے پینڈوا تسی آندے دودھ پتر دی قسم، کی دی دودھ پتر دی قسم۔ کاری صاحب ایدو وڈا رب نال شرک ہو سکدا؟ دودھ پتر دی قسم۔ تے جڑا جنہ کڈن والا محکمہ نا ساڈا، وہ آندے سلیمان نبی دی قسم۔ اور ایدو وڈا گو کوئی مولوی ہو سکدا؟
جڑا نبیاں دی قسم پہ چکاوندا بھاویں جنہاں نوں چکائے او مشرک ہے، بھاویں جنہاں نوں چکائے او بھی مشرک ہے۔ سنو، رب دے علاوہ آمنہ دے لال علیہ السلام دی قسم چکن والا بھی پکا مشرک ہے۔ رب جی دی مرضی پہ چکے، دیکھو انہوں نے چکیاں نے، آواز آندی ہے ہائے ہائے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ دیکھئے ہی قرآن، ہائے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ منو تین دی قسم، منو زیتون دی قسم، اور منو طور سینا دی قسم، وہذا البلد الامین، اس امن والے شہر دی قسم۔ سبحان اللہ سبحان اللہ۔ جے اتنے اپن گیا تو امن نہیں رہندا، جے ٹبر یہ اپن گیا نا اتنے تو امن رہندا۔ ربا تو تے قسماں چکیاں نے امن والے شہر دی قسم، ہائے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ ملو امن والے شہر دی قسم۔ اے آندے نے جویں ایتھے اساں فتنہ تے فساد پایا، مکے تے مدینے تے قبضہ کر کے اوتھے بھی فتنہ پائیے۔ نعرہ تکبیر۔ سنو سیال کوٹیا، جب تک سعودی حکومت قائم ہے اے پاکستان کے اندر اعلی حدیثاں دا بچہ بچہ زندہ، خدا دی قسم اٹھا کے کہنا جیڑی آنکھوں تے اٹھے گی کٹ دیواں گے، جڑا قدم تے چلے گا کٹ دیواں گے۔ مکے تے مدینے تے قبضہ کردا ہے، قبراں سامبیاں نہیں جاندیاں۔ پہلو انہاں تے ویلیا ہولا، اصل پتہ نے پروگرام کی ہے؟ نورانی آندا ہے میں صندوقڑی رکھ کے روضہ نبی تے بہ جا، صندوقڑی چندہ جو کٹھا کر لے، وہ آندا اتوں دیا قبراں دی آمدن گھٹ ہے اتنے بہتی ہوئے گی۔ تے نیازی آندا ہے میں صندوقڑی ابو بکر صدیق کے قدمات رکھ کے بہ جا، تے او جڑا نا بھوپالی او آندا میں عمر فاروق دے قدمات صندوقڑی رکھ کے بہ جا، تے باقی آ جڑے سیال کوٹیے ملڑے ملڑے نے نا اے آندے اساں جنت البقیع نوں اج دے اکو منوانے مکانے سی، ایک لیلا سوا سر دانے سی، 1200-1300 فوجیاں کھانے سی، او تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، ککھاں نکلیاں سارے لشکیر دیاں۔ اج نکلے باہر نکلے تے بیت اللہ نو نالے ویندے جاندے نے نالے روندے جاندے۔ آندے کی نے چاندہ سی دل تے پڑھدا نمازاں نے، لوکاں دے کنی پاندا نیک آوازاں نے، رب دے اگے کردا نیک نیازاں نے، پر تیری اولاد نہیں نیک خمیر دی نالے روندے جاندے۔ اور بیت اللہ مڑ مڑ پہ ویکھن والے ہنجو نے کیریاں، اللہ نے چک لیاں رزق دیاں تیریاں، مڑ مڑ پہ ویکھن والے ہنجو نے کیریاں، اللہ نے چک لیاں رزق دیاں تیریاں، کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نے معلوم ہے بات تقدیر دی چوک وسندی دکھی،
اینا حالات وچ مکیوں نکلے نے تے میرے برادر پھر بدر بھی ہوئی، پھر احد دی جنگ بھی ہوئی، پھر خندق دی بھی ہوئی، پھر حنین بھی ہوئی، پھر خیبر بھی ہوئی، پھر صلح حدیبیہ بھی ہوئی۔ 8 سال گزرے نا، 8 سال اور انہاں ظالماں نے میرے مصطفیٰ نو مدینے میں چین نہ نہیں رہن دیتا، نویں تو نواں حملہ کر دے رہا۔ 8 سال دے بعد میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے گئے۔ کتنے ہزار دا؟ اور میرے وقت تک کو جدوں نکلے نے مکیوں کلے، اگوں جا کے صدیق نو لال لیا، کنے ہو گئے؟ 2 ہو گئے، اور نکلے کلے اگوں جا کے 2 ہو گئے۔ صدقے جاواں 8 سال دے بعد 10,000 لے کے آئے۔ وابی ود ہی گئے، بولو وابی، اور گج کے بولو وابی، ماشاءاللہ دیکھ لو فلڈ آیا۔ جتنے نبی کا پھیرا پی گیا ٹوٹا نہیں، جڑ دے گئے۔ اج نہیں آتے قرآن نہ سنیا جائے یزدانی دا، انہوں نے پتا جنہ سن لیا انہیں سانو کھیر دا دابڑا نہیں پانا۔ انہوں دا بھی سنیا کرو، ساڈا بھی سنیا کرو۔ میں کی آنا سارے حدیثاں نو آنا بے شک سنیا کرو، اور سارے خیال کو پیو، سارے کی بات سنیا کرو۔ شیعہ دے شاکر اڑنگ دے بھی سنیا کرو، انہوں دے وین پاندے بھی سنیا کرو، تے ساڈا قرآن پڑھنا نہیں سنیا کرو۔ فرق پھر ہوں نا، فرق کا پھر ہی پتا لگتا۔ میرے برادر ویخ لا، میرے پیغمبر 10,000 کا لشکر لے کے گئے نا، کہ بولو مکہ فتح ہو گیا، اور مکہ فتح ہو گیا، کوئی رکاوٹ رستے میں حائل نہیں ہوئی۔ صدقے جاوا میرے پیغمبر علیہ السلام بیت اللہ کے دروازے پہ چڑھ گئے۔ جو گل سن رہی ہے بیت اللہ کے دروازے پہ چڑھ گئے نا جدو تے انج کر کے چاٹی ماری تے کوئی دشمن نظر نہیں آ رہا، لرزہ برن دام نے کپ کپی تاری ہے، جڑے دستے نے وہ بھی گھبرائے نے، چیڑے اڈے ہوئے نے، تے 10,000 دا لشکر لگا پھردا ہے، تے میرے آقا علیہ السلام نے خوشیاں بڑیاں نے۔ اور بولو میرے نبی نو خوشیاں، میرے نبی نو خوشیاں بڑیاں نے، پر میرا نبی خوشی وچ آ کے کردا کی ہے، کہندے کی نے الحمدللہ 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 صدق وعدہ ونصر عبدا وہزم الاحزاب وحدا۔ خوشی وچ آ کے ٹپن دا اعلان نہیں کیتا، خوشی وچ آ کے نچن دا اعلان نہیں کیتا۔ اور تو بھی 10 دن ہوئے نے خوشیاں منائیاں نے، ایک خوشی 10 دن ہوئے نے تو بھی منائی ہے۔ تے میرے نبی نو غم نہیں آیا، میرے نبی نو خوشی بھی آئی ہے۔ غم وچ میرے نبی نے اس واسطہ پیش کیتا ہے، خوشی آئی ہے تے اس واسطہ پیش کیتا ہے۔ آسیان گھٹیا اج اسی دونے صلح کر کے ہاتھ نال ہاتھ ملا کے نبی دے دربار سے آ جائیے۔ اللہ ذو الجلال کی قسم ہے یزدانی اج فیصلہ کر کے جائے گا، جو نبی فیصلہ کر دے وے او میں نہیں مان لگا، تو بھی مان لے۔ پھر نبی دے دربار وچ جڑا سچا ہو جائے او سچا، جڑا جھوٹا ہو جائے او جھوٹا۔ پروانے آؤ نا، تو سر 10 دن ہوئے نے خوشی منائی ہے بازارات۔ اے رب دا قرآن ہے، اے نبی دا فرمان ہے، فیصلہ کریے کہ نہ لو اج اسی لڑائیاں مکان آئے پان آئے، گج کے بولو مکان آئے پان آئے۔ انتظامیہ سن لے، انٹیلیجنس نوٹ کرے، سی آئی ڈی والے نوٹ کر لیں، اہل حدیث دا سٹیج ہے، اسی اج لڑائی پان نہیں آئے مکان آئے۔ تو آج تو 10 دن پہلے خوشی منائی ہے، اے قرآن ہے، اے نبی دی حدیث ہے۔ تو اپنا مذہب لے کے آ، میں اپنا لے کے آ گیا۔ قرآن کے حدیث کو فیصلہ لواں گے کہ مذہب تیرا ملتا کہ مذہب میرا ملتا ہے۔
جدا مل جائے وہ سچا، جدا نہ ملے بولو تو لے کے اپنی خوشی نبی نو منصف مان لا، اور کوئی جھگڑا پی جائے نا، تھی بھی تو وستے ہو نا سیال کو، پنڈا والے بھی آئے نے، جھگڑا پی جائے تو آدھے نے فلانا چودھری ہے، فلانا چیئرمین ہے، بھائی جو فیصلہ وہ کرتا ہے، حالانکہ وہ چیئرمین منصف پاوے نہ ہوے، عادل پاوے سچا پاوے نہ ہوے، انہوں مان لینا۔ دونوں پارٹیاں جا کے اپنا اپنا کیس رکھ دیا نے، چیئرمین جدھروں مرضی ننگ کے جدے مرضی حق میں فیصلہ کر دے اور پہلو ٹھہرا لینا کہ مینو منصف منیا جی جو میں سیائی سفیدی کرا منظور ہے، آنے منظور ہے، اور میں تینوں آمنا دے لال دے دربار سے لے چلا۔ منصف ایسا خدا دی قسم ہے جدے جیسا انصاف کائنات وچوں کسے کرنا ہی نہیں۔ منصف تے ایسا، عادل تے ایسا۔ ایک آیا آندا محبوبہ فاطمہ نے چوری کر لی ہے تو ہاتھ نہ کٹو، فاطمہ مخزوم قبیلے دی ہے، تے میرا نبی عادل تے منصف ایسا فرماتے لو ان فاطمہ بنت محمد سارگت لاقتا تو یا دعا، یہ تے فاطمہ بیٹی میری نہیں، جے میری بیٹی فاطمہ، حسنین دی ماں فاطمہ، علی دی بیوی فاطمہ بھی چوری کرنا ہے، میں وہ دا ہاتھ کٹن تو دریغ نہ کرا۔ تو اپنا کیس لے کے آ اور میں اپنا کیس لے کے آؤں، میں کیس لے کے آؤں کہ جلوس کرنا میلاد النبی دا ناجائز ہے، تو کیس لے کے آ کے جائز ہے۔ نبی دے دربار سے دونوں آ جانے کہ نبی جائز کر دے رہے، خدا کی قسم سب تو اگے ٹانگا ہوئے گا تو یہ زانی دا ہوئے گا۔ اگلے سال سب تو اگے گڈا ہوئے گا تو میرا ہوئے گا، کیوں جی ٹھیک ہے؟ سب تو اگے ٹانگا ہوئے گا دے، پر اس ٹانگے تے میں چڑھاں گا جدا کوچوان نورانی ہوئے، یزدانی ہوئے گا، کوچوان نورانی ہوئے گا۔ سنا جو کر لیے اسی تے بابا جھگڑا پاندے ہی نہیں، اسی تے مکان آیا، بولو اسی تے مکان آیا۔ ویکھنا ذرا میرا نبی دروازے پہ چڑھ گیا بیت اللہ دے تے خدا دی قسم خوشی وچ آ کے کوئی نچن ٹپن دا اعلان نہیں کیتا، حدیث اندر موجود ہے رب اگے سجدے چ ڈگ پے نے، 2 نفل شکرانے دے ادا کیتے نے، اور نفل پڑھ کے تے میرا پیغمبر دروازے پہ آ کے کھلو گیا، اگے نظر ماری نا تے بڑے بڑے کلگیاں والے چودھری کھلوتے نے، تے میرے آقا پوچھتے نے مکے والے ہو مینو یہ دسو اج میں تواڈے نال کی سلوک کراں، او مکے والے ہو مینو تواڈیاں ساریاں تکلیفاں یاد نے، مینو تواڈے سارے دکھ یاد نے، تساں میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا مینو یہ بھی یاد ہے، او تساں میرے یاراں نو تتیاں ریتاں تے کسیٹیا مینو یہ بھی یاد ہے، تساں میں بیت اللہ چ سجدے چ گیا میرے تے گندیاں اوجریاں اٹھاں دیاں چھٹیاں مینو یہ بھی یاد ہے، میرے گل وچ کپڑے پائے پھا دتا مینو یہ بھی یاد ہے، میرے سر وچ مٹی پائی مینو یہ بھی یاد ہے، اور میری رات کنڈے کھلارے مینو یہ بھی یاد ہے، مینو پتھر مارے مینو یہ بھی یاد ہے، کئی سال میرا بائی کٹ کیتا مینو یہ بھی یاد ہے، میں چاہواں تے اج گن کے تواڈے کو بدلے تے انتقام لے سکنا، اور دسو میں کی شروع کراں تے سارے ہی تھر تھر آندے نے کپ آندے نے لرزا بر اندام نے تے آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تیرے کو انتقام دی توقع نہیں، اے کی چاہندے ہو، اے تو تے کریم ہی بڑے کریم ہے، تیرے کو تے معافی دی توقع تے امید ہے، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او جاؤ مکے دیو دشمنو انتم طلقا لا تسریب علیکم اليوم، اج میں تواڈے نال اوہی سلوک کرنا وا جڑا یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا سی، دا سارے نو معاف کر۔ خدا دی قسم اٹھا کے کہنا جا حدیث دیا کتاباں دی ورق گردانی کر کے ویکھ لے، او مکیوں 10,000 آئے، بولو مکیوں 10
10,000 آئے تے جدو میرے پیغمبر نے اعلان کیتا انتم مطلقا لا تسریب علیکم اليوم، مکے دی آبادی ادو تھوڑی سی، کوئی 2,500-3 ہزار دی آبادی ہے، اسے ویلے قدمہ اتنے 2,000 مسلمان ہو گئے، 2,000 کہندے نے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ دیکھیا کیوں نہ پڑھ دے آواز آتی والقلم وما یسطرون، سیال کوٹیا ایک کلمہ کیوں نہ پڑھ دے؟ تلوار نہ نہیں پڑھیا، اخلاق نہ پڑھیا، والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ 10,000 آئے تھے 12 بن گئے، اچھی بولو کنے بن گئے؟ وادی بھی گلی گلی محلے محلے ود دے جا، بولو ود دے الحمدللہ۔ انہوں دیا جھنڈیاں ہی رہ گئی نے، رنگ اڈ گئے۔ اللہ کا قرآن میرے ہاتھ میں تے رشتے داری ہے، پوچھ لو جا کے۔ سب تو وڈا مولوی اتنے چشتی ہے، سنیا گے میرے کیس بھی چلتے ہیں پہ۔ چشتی نے میلاد النبی کے جلوس مین بازار کاموں کی اعلان کیتا ہے، اور یزدانی میلاد النبی نہ قرآن وچ نہ حدیث وچ۔ آخو الحمدللہ، اچھی کہہ دیو نا۔ اور نے مین بازار کاموں کے جلوس وچ اعلان کیتا ہے کہ میلاد النبی دا منانا نہ قرآن وچ نہ حدیث وچ، اسی تے قیاس کر کے چنگا سمجھ کے کام کرنے ہاں، ساڈی جان چھڈ دے۔ نعرہ تکبیر، صداقت مسلک اہل حدیث اور صداقت مسلک اہل حدیث، حقانیت مسلک اہل حدیث۔ جہاں کام ہوگی 5-4 روپے کرایہ نہیں ہوں تو میں دینا، جا کے تصدیق کرنا۔ اس گھر کو آگ لگ گئی، گھر کے الجھا ہے پاؤں یار کا زلف دراز میں، خود آپ اپنے داؤں میں سیاد آ گیا۔ اور 18 اکتوبر 1984، 18 اکتوبر 1984 دا اخبار جنگ کٹ کے دیکھ لا، مفتی محمد حسین نعیمی جڑا لاہور رہندا انہیں فتوا شائع کیتا جنگ اخبار وچ۔ مفتی محمد حسین نعیمی دا فتوا میرے پاس موجود ہے، وہ آندا کہ 12 میلاد جڑا اسی جلوس کرنے ہاں، اے اسلام وچ دا وجود ہی کوئی نہیں، اسلام وچ دا وجود ہی کوئی نہیں۔ تیرے تے ہن منن لگ پے میں اللہ دی فضل و کرم نال، اور گل کی یہ ساری برکتیں اس قرآن دی، اہل حدیثوں تہاڈیاں جلسیاں دی، اے ساری برکت ہے تہاڈی تبلیغ دی، اے سارا فائدہ تہاڈیاں کانفرنساں دا انشاءاللہ ہوندیاں رہن گیاں، روڑتے جان گے، جھنڈیاں ہی ہلدیاں رہن گیاں، آپ نظر آؤ گے۔ اگلے سال نالوں پچھلے سال نالوں چوتھا حصہ جلوس دا کاموں کی رہ گیا، اتوں کا مینوں پتا نہیں، چوتھا حصہ رہ گیا جلوس کا انشاءاللہ۔ ساڈے کو 2 سال لگ گئے تو رہن گے ہی نہیں، انشاءاللہ رہن گے ہی، اور اونچی بولو رہن گے ہی نہیں، رہن گیا۔ 10,000 نبی لے کے آیا، 12 ہو گئے، آخو سبحان اللہ۔ قاری صاحب میرا نبی اتنے 15 دن رہا، کنے دن رہا؟ 15 دن میرا نبی رہا مکے وچ فتح کرن دے بعد، تے واپس جانا مدینے، کتنے جانا؟ مدینے جانا واپس، تے جاندیاں میرے نبی نے راہ بدل لئی، تے جاندیاں حنین والوں پھیرا پی گیا، حنین والوں پھیرا پیا نا جدو
تے حنین بھی فتح ہو گیا. آکھو الحمدللہ. 6000 دی آبادی ہے. 6000 نو میرے نبی نے قیدی بنا لیا. انہاں قیدیاں دے اندر ایک بہن بھی قیدن آئی جدا نام ہے سیما. جدا نام میرا نبی دی دودھ دی بہن جدا نام ہے سیما. حلیمہ دی جائی نبی دی دودھ دی بہن گرفتار ہو گئی ہے. خیمے لگے نے تے نبی علیہ السلام دے فوجی سیما نو گرفتار کر کے لے آندے نے تے راہ وچ آندی ہے وہ نبی دی فوجیو میری ملاقات اپنے نبی نال تے کرا دیو. آندے نے نہیں بی بی تینوں اپنے نبی نال کانوں ملا دیے تیرا کی تعلق ہے ساڈے نبی نال. آندی ہے وے ویرو رب دا واسطہ ہے میری ملاقات اپنے نبی نال کرا دیو. انہاں نو مجبور کیتا او کھچی لیاوندے نے پھڑی لیاوندے نے تے لیا کے میرے آقا دے سامنے پیش کردے نے. اللہ اللہ خدا دی قسم اٹھا کے کہنا سیما دیاں ڈھیکاں نکل گئی. انج کر کے ہاتھ کڑی لگی ہے تے آن کے آندی ہے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میں ویرا میں تے تینوں پہچان لیا تو مینوں پہچانیا ہی نہیں. میں ویرا میں تے 5 سال تینوں لوریاں دیندی رہی ہاں. میں تے ہتھاں تے چک کے پڑھدی ہوندی سا یا رب اب کے لنا محمدا یا رب. بیبیاں لوری یاد کر لو تساں لوری دوانی ہوئے تے رچھ تے چڑھا دیندیاں دے یا خسریاں نو چکا دیندیاں دے. آ بہن سیما دیاں لوریاں سن لو یا رب اب کے لنا محمدا حتا اراؤ یا فردا ثم اراؤ سیدا و مسعودا واقبت آدیو من ولو صدا وآتہی عزن یدوم ابدا. اے اللہ میرے ویر محمد دیاں عمراں لمیاں کر دے. اللہ دیاں زندگیاں دراز کر دے. اللہ دے دشمنوں تباہ و برباد کر دے. اللہ میرے ویر نبی نو ساری دنیا دا سردار بنا دے. اور بہن سیما دیاں ساریاں دعاواں عرشاں والے نے ویر محمد کے حق وچ قبول کر لیاں. مائی حلیمہ کو میرا نبی 5 سال رہا. اور بولو کنے سال رہا؟ آئی ہے نا اج میرا نبی پیدا ہویا 3 دن عمر ہے ساری تے آئی نے دائیاں بڑیاں تے حلیمہ بھی نال ٹری ہے پیچھے رہ گئی. سواری کمزور ہے اور آئیاں نے مکے تے ہر کر پوچھتیاں نے چودھریاں دے گھراں چ جاندیاں نے عمرہ تے روسا دے گھراں چ جاندیاں نے تے دس پیندی ہے ایک آملا بی بی ہے او دی گود وچ جڑا بچہ اوڈا سوہنا مکے چ بچہ ہی کوئی. ہر ایک دائی اوتھے ہوندی ہے تے میری اماں آمنا انج کر کے تے بچے نو سامنے کردی ہے تے جیڑی دائی ویندی ہے وچ میرا نبی کھب جاندا تے انج چکن لگدی ہے نا تے پوچھدیاں نے دے ابا جان کتھے ہے تے بی بی آمنا آنسو بہا کے کہندی ہے اے داتے باپ آؤں تو پہلے جدائی دے گیا. اے موئے باپ والا ہے اے یتیم محمد ہے. آندیاں نے اے یتیم نو پال کے لینا کی اینو رہن دیو کسے وڈیرے دا بچہ لے جانیاں. عرصہ تو بعد ہوندی نہیں دسا تواڈیاں چھاتیاں نا مبارک نے میرے محمد کسے مبارک چھاتی دا دودھ پین کے. جڑی مبارک چھاتی اور پیچھے آ رہی ہے حلیمہ مبارک چھاتی والی حلیمہ پیچھے آ رہی پیچھے آئی نا پتہ لگا چودھریوں دے بچے دائیاں لے کے تر گئی نے ایکو بچہ رہ گیا. اندر گئی بی بی آمنہ کو جا کے تے بچہ ویندی ہے ہائے ہائے جدوں مکھڑا ویندی ہے تے دل وچ کھب جاندا. پوچھدی ہے بھی ابا جی کتنے نے تے بی بی آمنہ کہدی نے ابا جی فوت ہو گئے نے. اج میرا نبی دنیا تے آیا نہیں تے یتیم. اب بولو دنیا تے آیا نہیں تے پیدا ہوئے تو باپ کا سایہ اڑا دیا. اور گھٹنوں چلے تو دادا بھی راہی عدم ہوا. اور چلنے لگے تو ماجرو
ہم ہو گئے جدا، ایک ایک کر کے سایہ اٹھتا چلا گیا، اور سائے پسند آئے نہ پروردگار کو، بے سایہ کر دیا اس سایہ دار کو۔ سائے پسند آئے نہ پروردگار کو، سائے پسند آئے نہ پروردگار کو، بے سایہ کر دیا اس سایہ دار کو۔ حلیمہ پوچھ دیا نے ابا جی کتنے ہے؟ کوئی نہیں۔ آندھی ہے ٹھہر جاؤ میں اپنے خاوند نہ مشورہ کرنا، جا کے آندھی ہے وے سردیاں سائیاں بچہ تے بڑا سونا ہے اونج یتیم ہے، کی کریے؟ خامد بھی اللہ والا آندا نی حلیمہ جڑا یتیم لبدائی چوری پا لے، عرشاں والے نو منظور ہویا تے وچ پاگ لگ جان گے۔ آئی نا آ کے چوری پا لیا۔ بیبیو میرے نبی نو رب نے ماں دودھ والی او دتی ہے جڑی خامد دے مشورے بغیر قدم نہیں چکتی، جیڑی ماں دی گود وچ آئے او دا نام ہے آمنہ، جدی چھاتی نو پیتا او دا نام حلیمہ، جڑے قبیلے چ گئے نے او دا نام ہے سعد۔ امن والا ہوئی، ہلم والا ہوئی تے سعادت والا ہوئی۔ امن والا ہوئی، ہلم تینو پتھر پینے نے ہلم والا ہوئی، تینو خنجر لگن گے ہلم والا ہوئی۔ کی مطلب؟ گھبرائی نہ، دل چھڈی نہ، مشن چھڈی نہ، دعوت چھڈی نہ، تبلیغ چھڈی نہ، توحید چھڈی نہ، ہلم والا ہوئی تے سعادت والا۔ اور جڑیاں سعادت آمنا دے لال دے حصے آئیاں نے کائنات دے کسے فرد و بشر دے حصے چ نہیں آئی۔ لے گئی مائی حلیمہ آندی میں سواری تے سوار کر لیا نا محمد نو صلی اللہ تے جیڑیاں سہیلیاں پہلو نکل چکیاں نے میری سواری انہوں نے کراس کر دی ہے، وہ آواز دے دے کے پیچھوں پوچھدیاں نے نی حلیمہ ذرا ٹھہر دے گا، جدو آئی سے پیچھے رہ گئی سے ہن کی گل کتے سواری تے بدل کے نہیں لے آئی۔ فرماندیاں نے سہیلیاں میں کی دساں، میں سواری نہیں بدلی، میری سواری دا سوار بدل گیا۔ اما حلیمہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ 5 سال تک محمد میرے کر رہے ہو، کتنے سال تک؟ 5 سال۔ آندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے ایک دفعہ بھی 5 سال وچ محمد نے میرے کپڑے تے پیشاب نہیں کیتا، میرے بستر تے پیشاب نہیں۔ بچپنی سونی ہو بولو میرے نبی دی بچپنی پاک، اونچی بولو بچپنی۔ ماں دے پیٹ وچ پاک پیدا ہوئے تے پاک، حلیمہ کو گئے تے پاک، واپس آئے تے پاک، جوان ہوئے تے پاک، نبوت ملی تے پاک، معراج نو گئے تے پاک، واپس آئے تے پاک، مکے چ پاک، مدینے چ پاک، سفر چ پاک، حشر چ پاک، اج قبر وچ پاک نے، کل خدا دے دربار وچ پاک اٹھائے جان گے۔ ساری زندگی پاک۔ 5 سال تک شیما نے لوڑیاں دتیاں، کنے دتیاں؟ شیما لوڑیاں دتیاں۔ اج گرفتار ہو کے ہنین دے میدان وچ ہوندی ہے، ہاتھ کڑیاں لگیاں نے تے آن کے آندی ہے وے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم، ویرا میں تے پہچان لیا، تو مینوں نہیں پہچانیا، میں تے تینوں لوڑیاں دیندی رہی ہاں۔ اللہ اللہ وے ویرا میں حلیمہ دی بیٹی شیما ہوں۔ مول لاندے نے اے بھن شیما کی آندی ہے؟ آندی ہے سن میں ویرا بدر منیرا، اللہ جنہ پیڑا دے ویر نو نیک ویر دے دے، اللہ جنہ ویرا دیا پیڑا نو نیک پیڑا عطا فرمائے۔ انج ہاتھ کڑیاں لگیاں نے تنالے رو رہی ہے، آندھی سن میں ویرا بدر منیرا، سن میں ویرا بدر منیرا تے عالم دیا سردارا، میں تیری پہن رضائی
تو ویر پیارا سن میں پیر پیران دیا پیرا تو بیٹھا وچ کچہری میں پردے سے دور دراڈی سن گل تو ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھاں درداں والیاں گلاں کرنیاں نال میں تیرے میں حلیمہ دیاں جائی ویرا میں حلیمہ دیاں جائی جو ہے تیری دائی او وی دائی تے میں وی دائی داوے نال آئی تو اج ہو گیا پیر جگاندا تے پایا انعام او چیرا پکڑ لے آندا اصحاباں تیرے قوم قبیلہ میرا تے اج ویراں قیدی ہو کے اج ویراں اج ہاتھ کڑی لگی ہے آندی اج ویراں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے میرے وال ویکھو پروانے موڈیا تو چادر لاگے کملی والے نا موڈیا تو چادر لاگے پاک رسول لائی ہیٹھ بچھائی سیما تائی ادبا نال بچھائی میرے آقا نے چادر لائی تو سیما تھلے بچھائی صحابہ سمجھا یہودی ہے یہودن عورت ہے یہودی قبیلے دی ہے نبی نے پاک چادر تھلے بچھا دیتی ہے صحابہ نفرت کیتی ہے اللہ تے میرے نبی فرماندے نے اور تسی نہیں سمجھے ایسے ہو میری دودھ دی بہن جیڑی مینوں 5 سال لوڑیاں دیندی رہی ہے تے آکھیا کہ حکم کیتا اصحاباں تائی رب دے نبی سوارے ادب احترام شیما تائی او چھڈ دے قیدی سارے اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا وا میرے پیغمبر نے سارے قیدیاں دیاں ہاتھ کڑیاں جدوں کھو وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کیوں نہ پڑھ دے کیوں نہ پڑھ دے آواز آتی ہے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لأجر غير ممنون وإنك لعلى خلق عظيم ایک اور آئی بولو ایک اور پہنا والے ایک اور آئی
یہ تے شیما ندی دی بہن ہے، آ جڑی آئی ہے ادی دی بہن، آ جڑی آئی ہے اے حاتم تائی سنیا جے وہ سخاوت کبھی سنی جے؟ تہاڈا شہر دا اقبال آندا ہائے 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 سنیا روڈ دا نام ہی علامہ اقبال ہو گئی۔ اقبال کی آندا در مسافر در مسافر پیش آن گردو سریر، در مسافر پیش آن گردو سریر، دختر سردار تی آمد اسیر، پائے در زنجیر میرے والے پائے در زنجیر و ہم بے پردہ بھول، ہائے گردن از شرم و حیا خم کردہ بھول، اور دختر اگرا چون نبی بے پردہ دی، چادر خود پیش روئے کشی۔ میرے نبی نے 40 بندے بھیجے، اے میرے علی جی جی نبی جی جا فلاں ایک طے قبیلہ وہ ایک بت کی پوجا ہو رہی، سونے جا کے بت توڑ دے۔ بت کا نام سی بال بک، بال بک بت کا نام ہے، اور جنہیں ہوں دولے شاہ رکھا ہے اس طرح بت کا نام کی جی بال بک۔ علی مرتضی ساتھی نال لے کے ایک لشکر چھوٹا جا گئے، اگے اطلاع ہو جاندی ہے حاتم تائی تے فوت ہو گیا، او دا پتر اس شہر دا سربراہ ہے، اینو اطلاع ہو گئی۔ علی نے تیز رفتار سواری لئی، اپنی بیوی بچے نال لے تے دوڑدا اینا تیزی نہ دوڑدا کہ دوڑ لگے نو پین نو نال لے جانا یاد ہی نہ رہا، بہن پیچھے رہ گئی، آپ شہر چھڑ کے دوڑ گیا، یہ شہر فتح ہو گیا۔ تے ایتھے جڑے قیدی بنے انہاں قیدیاں دے وچ آدی دی بہن صفحہ وی سی، حاتم تائی دی بیٹی نو گرفتار کیتا، ایک فوج گرفتار کر کے مدینے لے آئی ہے۔ میرے والے پروانیاں ویکھنا، میرے آقا علیہ السلام مسجد چ بیٹھے نے تے دوروں نظر پیندی ہے ایک نوجوان لڑکی نو پکڑیا ہویا ہے، اونوں قیدی بنایا ہے، او دے سر تے دوپٹہ بھی کوئی نہیں، کئی دنجو ہو کے آئی ہے، رات کتے ڈگ پیا تے مولانا ہے ڈاکٹر اقبال کہہ گیا آندہ دختر اکرا جو نبی بے پردہ دی، چادر خود پیش روئے کشی۔ اے آمنہ دے لال جدو دیکھیا کہ کافر دی بیٹی بھی ننگے سر لگی ہوندی ہے، آمنہ دے لال نے کملی موڈیا تو لا کے دے سر تے دے دی۔ محلے دے رہن والے ہو، شہر دے رہن والے ہو، پنڈ دے رہن والے ہو، تواڈے کولوں کسے گوانڈی دی بیٹی محفوظ ہے اللہ ماشاءاللہ، اور تسی تے بازاراں چ ننگدیاں دے دوپٹے کھچن والے ہو نا، کجیاں نو ننگیاں کرن والے ہو نا، پر جڑے نبی دی سیرت اخلاق سننے واسطے آیا ہے، خلق عظیم کانفرنس نو سماعت کرنا آیا ہے، وہ نبی دا اے عالم ہے، اس نبی دی سیرت ہے کہ کافر دی بیٹی بھی ننگے سر آئے تو نبی کمڑی لا کے سر ٹک دے۔ کچھ دن رہی سیال کوٹیاں میرے وال تکو، کچھ دن نبی دے کول رہی، کاری صاحب رہی نا تے انی متاثر ہوئی آندھی اشہد اللہ الہ، پڑھ لیا کرو اینے ٹھنڈے ہو گئے اج تے، اشہد اللہ الہ اے پڑھ دیے واشہد ان محمد رسول اللہ، اے پڑھ دیے نا آندھی آقا مینو اجازت دیو میں اپنے شہر جاؤں، میرے نبی فرماندے نے جا، نال غلام دیتے سواری دیتی، اور پروانے کا میرے وال تکنا، سواری دیتی نال غلام دیتے، جاؤ اینو اے دے شہر تک پہنچا کے آؤ۔ اتوں چلتی چلتی مدینے اپنے شہر میں آئی تے پتہ لگا ویر ادو دا ڈر کے نٹھے اجے تک پرتی آئی نہیں،
پوچھدی پچھاندی مگر جاندی ہے، پتہ لگا دور ایک جنگل وچ ڈیرا لا کے ادی بیٹھا، ڈردا بیٹھا کتے محمد دے فوجیاں دے ہتھے نہ چڑھ جاواں۔ اے بہن مگر جاندی ہے، اونٹ تے چڑھی ہے تے ساتھی کوئی نال نے، نبی دے غلام نال نے، تے دوروں ادی خیمے چوں نکلدا تے دوروں دورا تمدیاں ویندا تے ادی گھبرا جاندا۔ خیال آیا کہ تے فوج تے نہیں لگی ہوندی مدینے پھڑن واسطے، جدوں قریب ذرا پین ہوندی ہے تے ادی دی نظر پیندی ہے اونٹ تے میری پین بیٹھی ہے، ادی کھلو جاندا خیمے دے کول پین جا کے اتردی ہے تے جدوں اتردی ہے ادی وچھڑیا ویر مل پیندا، ادی کئی دنوں دا وچھڑیا ویر مل پیندا تے ادی کچھ نہیں پوچھدا، سب تو پہلو ادی یہی پوچھدا میری ماں جمیے پینا مینوں اے دس مدینے محمد کو رہ کے آئی ہے، دس تیری عزت بھی بچی ہے کہ نہیں؟ سیال کوٹیا گل دل دیاں تختیاں تے لکھ لے، دماغ دیاں پھٹیاں تے لکھ پہنوں ملدا پہنا دیے بے غیرتا ویرا پیچھے ہٹ جا، تو تے نٹھن لگیا ماں جمی نو یاد بھی نہ کیتا، میں تے فوجیاں دے ہتھے چڑھ گئی تے مدینے قسمت نو لے کے تر گئی، میرے پاگاں دا ستارہ چمکیا میں مدینے چلی گئی، اے تو اے دس تیری عزت بھی بچی ہے خدا دی قسم جیڑا ہن جواب اے ادی دی بہن دیندی ہے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، آندی ہے وے ویرا جیڑا امن جیڑی راحت جیڑا آرام جیڑا سکون تے جیڑی عزت جا کے میں مدینے پائی ہے او باپ دے گھر وچ بھی نہیں پائی، وے ویرا جیڑیاں عزتاں جا کے مدینے ملیاں نے او تے ویرا تیرے گھر وچ بھی نہیں ملیاں، وے ویرا جنہ آرام میں اوتھے جا کے پایا جنیاں حفاظتاں میریاں اوتھے ہوئیاں نے او باپ دے تے شہر قبیلے وچ بھی نہیں ہوئیاں۔ اللہ اللہ ویر نو جا کے ساری داستان سناندی ہے تے آدھی فرماندے نے کعبہ دے رب دی قسم میرے دل وچ بھی شوق پیدا ہویا کہ ایسے نبی تو میں بدنصیب چھپدا پھرنا وا، سب کچھ چھڈیا تے اوتھوں لے کے سواری مدینے پہنچ دے نے، اگے میرے مصطفیٰ مسجد نبوی چ بیٹھے نے، دعا ویندے نے، سواری ادی بار بندا اندر آ کے علیہ السلام کردا، میرے پیغمبر علیہ السلام ملتے نے پوچھتے نے تو کون ہے؟ اے میں عدی بن حاتم ہاں، اے تیری بہن ہونے ساڈے کو گئی ہے چند دن ہوئے نے، سونیا بہن نے جا کے تیری سیرت بیان کیتی ہے میں بھی متاثر ہو گیا، تیرا اخلاق دسے میں بھی متاثر ہو گیا، میں کیا بد نصیبہ آدھی ایسے نبی کو چھپتا پھرنا ہے نچدا پھرنا ہے، نہیں ان سے مجبور ہو گیا۔ فرماندے نے مینو مصطفیٰ علیہ السلام نے ہاتھ نہ پھڑ کے تے اپنے حجرے چ لے گئے، میرے وال تک لیا جے اپنے حجرے چ لے گئے، فرماندے نے گھر وچ ایک بوری سی، فرماندے نے ادی تو مہمان ہے بوری تے تو بہ جا میں تھلے ہی بہ جانا وا، رب تو نہیں نہ ہوتا گلالا کھولو کے عظیم ایویں نہیں رب گرنٹیاں دے ابھی تو ایتھے بہ جا گوری تے میں محمد تیرا میزبان ہے تو مہمان ہے میں پوہے سے نہیں بہ جانا وا۔ فرماندے نے گلاں باتاں ہوئیاں تے آپ نے میرے سامنے اسلام پیش کیتا تے میں کیا محبوبہ آگا ہاتھ کر میں تے بیعت کرن واسطے آیا تے پڑھدے میں اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ ادھر آدھے ہی جاندے نے تے بولو فس دے فس دے 10 سال کٹ جا اور کوئی اج تک اہل حدیث بریلوی ہویا شیعہ ہویا ادھر ہی ٹا لگی ادھر ہی تو اپنی روٹیاں کا فکر پی گیا۔ اللہ دے فضل و کرم نہ تڑا تڑ فوج در فوج لوگ اہل حدیث ہو رہے نے اونچی بولو ہو رہے نے اور میرے مسلک دی صداقت ساڈی کرامت مان لیا کرو وہاں تے مننی نہیں ہے
تسی تے جناب اسا آخیا مویا نو نہ منیا جے جندیاں نو نہیں مانتے. قاری صاحب یزدانی گناہگار نے لاہور کانفرنس وچ کیا سی حرمین شریفین وچ کہ تسی مکے تے مدینے دے قبضے دے خواب ویندے ہو پترو اسی زندہ رہے تے تواڈے داخلے بند کروانے نے. اور ہو گیا نے اونچی بولو اونچی گج کے بولو ہو گئے. جا پرسوں دا اخبار پڑھ کے ویکھ لے جڑے وڈے وڈے 22 پوپ نے انہاں دیاں لسٹاں جدے دے ایئرپورٹ تے لگ گئی جویں تھانے تے لگیاں ہوندیاں آ بستے بید ہے آ بستہ تھانے تے لگیاں ہوندیاں نے کہ لسٹاں اور لگیاں ہوندیاں نے کہ نہیں انہاں دیاں لسٹاں جدے دے تھانے تے لگ گئی ہیں. بستہ بید اتنے آ سکتے ڈب کے مر جاؤ ڈب کے. اور جہاں مکے مدینے داخلہ بند ہو گیا انہوں سوچنا چاہیے سوچن کا مقام ہے. سیال کٹ جا بائیاں مولویاں بریلویاں دا ہمیشہ واسطے داخلہ مکے مدینے بند. اچھی بولو مکے مدینے اچھی بولو مکے مدینے اچھی بولو مکے مدینے بند. انہیں آخیا اتنے نہ آیا کرو بریلی شریف جایا کرو. کنزل ایمان دے داخلے ہٹاندے سمجھ اپنے بند کرا لے. اے مشکل کساواں دا سارا گروہ ہی اپنی مشکل بن گئی ہے اپنی مشکل ہی داخلہ بند ایڈے بڑے منصرے. اور ایمان نہ دسو مکے مدینے جدا داخلہ بند ہو گیا دے واسطے مر جان دا مقام نہیں اور یہ مذہب نہیں پھردا. قادیانیوں دا بھی بند تے رضا خانیوں دا بھی بند قادیانیوں دا بھی بند تے رضا خانیوں دا بھی بند بند. اللہ اللہ آ دیکھ لو ادی دی پہنے ہو ادی بھی آیا تے آندا اشہد اللہ الہ یہی تے جملہ تینوں آج ساری رات میں ہی پڑھانا. پڑھو لا الہ مانا نہیں آتا جلیاں پاوے گا مانا آتا اشہد اللہ الہ. اور میرا نبی جیڑا ہوتا انہوں پڑھا کیوں نہ پڑھائے ڈانگ نہیں مارتا تلوار نہیں مارتا تیر نہیں مارتا خنجر نہیں مارتا گالی نہیں کرتا گلوچ نہیں کرتا کیوں کرے نور القلم وما یسطرون. آخو سبحان اللہ. نور القلم وما یسطرون. کتنی آواز آتی ہے فاطمہ رحمت من اللہ لنت لہم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك. کتنی آواز آتی ہے میرا رب فرماندا ہے قد جاءكم رسول من انفسكم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ سارے مجمع دے سینے منور فرما. قد جاءکم رسول من انفسکم. گل سمجھ رہے ہو اور سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے. قد جاءکم رسول من انفسکم. اگے آفتا ساری تقریر نور بشر تے کر گئے. من انفسکم نبی بشر اے آندا نور اے آندا داری صاحب تسی تے سیال کوٹ تے رہ گئے ہو نبی بھی نور تے رب بھی. اتوں دا ایک مولوی ابو نور ایک مولوی اور نبی نور رب نور تے مولوی ابو نور رب دا بھی پیو تے نبی دا بھی پیو. رب دا بھی پیو تے بولو نبی دا بھی ہے کہ نہیں مولوی. ابو نور رب دا بھی پیو تے نبی دا بھی اجے بھی عاشق ہی ہے. دیکھے کتے پاٹ نہ جائیں عشق نہ. اور ابو نورا
چل نور دینا ہے نہ تے نور دی نہیں انج ہنیرا ہی یہ نام ادب نور دا پیو مولوی دا نام ہے اکھوں دسے نا نورا بی بی یہ نام ادب ہے ادب سیکھنا یاد حدیث کو سیکھ اسی ادب یہ نام ہے نبی نبی رہے تے خدا بولو بیبیو خدا دا خوف کرو قرآن اور تہاڈا زیادہ احترام نہیں ہاں جی خدا خدا رہے تے مصطفیٰ اسی آنے گر فرق کے مراتب نہ کنی زندگی کی بیوی بیوی یا ماں نبی نبی یا خدا یہ آدھے نہیں نیم دے وچ فرق مگروڑی دا لگا وہ جو ہے نہیں کوئی ہے ایک نا کملی جی جنانی ہے آندھی ہے وے پپو دی آبا میں تین پرونٹے پکا کے دینی ہاں کپڑے استری کر کے دینی ہاں جتی تیری پاش کر کے دینی ہاں سر چ تیل روز مالنی ہاں تے تو مینوں کدی بیبے جی نہیں آکھیا تے وہ بھی وہی جی سی نا ڈونگے بازاروں ہی آیا سی مالے چوکو ہی نہیں میں تین سبزی تازی لیا کے دینا کپڑے نوے تو نوے جاپانی سوٹ لیا کے دینا تو کدی مینو ابا جی آخی بیوی بیوی بیبے بیبے کتنے بیوی نو بیبے جی نہ آخ بھائی پھر حلالہ کروا رہے گا میں اسی آنا رب رب نبی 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 ہے ولی ولی ہے اور مصطفیٰ مصطفیٰ ہے خدا خدا ہے در فرق کے مراتب نہ کنی زندگی میرے بھائی مسلک سچا کھڑا ملے گا اہل حدیثہ کو ملے گا تینوں کی پتا تو جا کسے کوڑے شاہ کو تینوں کی پتا شاہوں کا شاہ کی ہے تے ساڈا خدا کی تو تے جڑے کام خدا واسطے نے وہ گھوڑے شاہ واسطے کر لے جا اٹھے تیرا کم مکے مدینے کوئی نہیں تو اینا دربار تے جایا کر اسی مکے تے مدینے جاواں اور مکے دے حج دے بدلے علی پور جایا نہیں جاندا آکھو جایا میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا اب بولو جنہ کھانا ہے وہ نہ بولے جنہ نہیں کھانا وہ بول میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا اور میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی میرے سر مجاہدہ میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ میتھوں غیر اگے چکایا نہیں جاندا اوے بغدادا تے اج میرا اوے سرہندا تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا او بولو ایتھے جایا او بغدادا تے اج میرا جا چلیا اوتھے او بغدادا تے اج میرا سرہندا تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا گل سننے والی ہو رہی ہے محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں تینوں تے ہر ایک نہ اکھ مٹکے لان دی عادت پئی میں میرا قاری میرے علماء میرے جماعتی میرے مسلک کے فرزند محمد
پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں اور میرے دل نو تجھے دے پیار نال بہلایا نہیں جاندا اور وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں اور ڈنگر نہیں اور ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا پروانے ویکھنا میرا نبی جیڑا ہوندا پڑھائی جاندا واشہد اللہ الہ گل تے ساری اتھے مکی لا الہ پڑھو ہاں ترجمہ دساں لا الہ دے آکھن گار اور اخلاق دا یہ نہیں جے مواں کہ توحید نہ دسی جائے میرا نبی اخلاق دا پیکر لیکن توحید دا وسا ایک منٹ نہیں کھاندا قدم قدم تے لا الہ اونچی بولو لا الہ میرا قدم قدم تے جناب قدم قدم اور ساری خدا دی قسم محنت تے کوشش جڑی ہے اے دے واسطے نے قول لا الہ لا الہ دے آکھن کا پاوے کو بریلوی ہے جو بندی ہے اہل حدیث شیعہ ایک بار پڑھ لو لا الہ آکھن گار اور لا نہ کوئی ان اللہ دے آگن گارن کو صحیح کی توئی اور محمد رسول اللہ دے آکھن گارن دل دا کفر گیوئی جے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا ڈوب گیوئی تے ساڈے بابا جی گجرات والے کی آندے نے ہائے فرماندے نے بجے پیاس نہ شبنم چویا تھی بجے پیاس نہ شبنم چویا تھی اب دے ٹویا تھی او بابا پوت نہیں منگی دے مویا تھی پڑھو لا الہ گج کے پڑھیا جا بابیاں گج کے لا الہ کمال کر کے نکاری صاحب آندے نے موتی لب دے نہیں بیابان وچوں خوش گائے موتی لب دے نہیں بیابان وچوں مچھی خشکی ریگستان وچوں او پت لب دے نہیں قبرستان وچوں کرو لا الہ آندے نے بیٹھا توتا بولے بیری تے لا توتا آئی گیا بیٹھا توتا بولے بیری تے بیٹھا توتا بولے بیری تے نمائی جانے کانو تیری تے رو رب دی آس دلیری تے پڑھو لا الہ ہائے دانے پن کے زمین جونا کیوں حل شور زمین جونا کیوں او دانے پن کے زمین جونا کیوں حل شور زمین جونا کیوں تے تھن چھڈ کے پوچھل چونا کیوں پڑھو لا الہ الا اللہ ویکھ لے او دی ذات جئی کوئی ذات نہیں آکھو لا الہ او دی ذات جئی کوئی ذات نہیں او دی بات جئی کوئی بات نہیں او دی چاہت جئی کوئی چاہت نہیں پڑھو لا الہ اچا تور جیا کوئی ٹھیلا نہیں سونا چن جیا رنگ رنگیلا نہیں او بابا رب جیا ہور وسیلہ نہیں پڑھو لا الہ جڑا ہوندا ہوندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ 10,000
6000 مدینیوں لے کے گئے، 2 اتھوں والے 12 بن گئے، 6000 حنین والے اسلام قبول کیتا، 12 تے 6 آج تو 8 سال پہلو کلا ہی نبی نکلیا، 8 سال کے بعد آیا کہ 18,000 پروانے لے کے آیا۔ آج 2 سال کے بعد میرا نبی دنیا تو گیا، 1.5 لاکھ پروانے چھڈ کے گیا۔ اے ہے میرے پاک مصطفیٰ دا اخلاق، رب نے ایویں تے نہ سمجھا دتیاں۔ اب اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم، اور جہدے وچ تسی میرے وال دیکھو، جہدے وچ تسی مبتلا ہو، نبی نو شاق گزردا، نبی نو میرا نبی اے نہیں سی چاہتا کہ کوئی مشرک رہے، اب بولے چاہتا سی، میرا نبی نہیں سی چاہتا کوئی بدعتی مشرک رہے، لات منات انہاں بتاں نو پوجدا رہے۔ خدا دی قسم ہے میرا نبی انہاں دی خیر خائی لے کے آیا، ہمدردی لے کے آیا، اور پتھر مار دے سن، بولو اگو اور یزدانی بھی تانوں شرک دے چھڑان آوندا تسی خنجر مار دے، میں تہاڈی دشمنی لے کے آیا، تہاڈی میں عداوت لے کے آیا، سینے چ تہاڈا کینہ لے کے آیا، میں تے خیر خائی لے کے آیا، ہمدردی لے کے آیا، اللہ انہاں مشرکاں نو موحد بنا دے، بدعتیاں نو متبع سنت بنا دے، اوے او ویکھ لے پتھر مار دے، اج خنجر پیندے رہے، سن لا جے میرے نبی نے پتھر کھا کے خدا دی توحید نہیں چھڈی، یزدانی خنجر کھا کے شرک دی گردن بنتا رہے گا، بدعت الگ توڑتا رہے گا۔ کوئی ایماندار لوگ ساڈا رستہ روک سکتا اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دیں گے، اسی انشاءاللہ بڑھتے جاواں گے، ابھرتے جاواں گے، پھیلتے جاواں گے، چمکتے جاواں گے، دمکتے جاواں گے انشاءاللہ۔ کیا دعوت سچی ہے؟ بولو میری دعوت سچی ہے۔ میں نہیں آندا کہ مولانا میر سیال کوٹی دا کلمہ پڑھ، میں نہیں آندا داؤد گگنی دے پیچھے لگ، میں نہیں آندا سلفی دے پیچھے لگ، میں نہیں آندا کہ میرے بھائی کسے بالا کوٹوی دے پیچھے لگ، میں نہیں آندا کہ میرے باپ دادے دا کلمہ پڑھ، میں نہیں آندا کہ امام بخاری دی تقلید کر، امام مسلم دی تقلید کر، ترمذی دی تقلید کر، اور میں آنا امر دے لال دی اطاعت کر۔ اس واسطے لوکاں دی دعوت نالوں میری دعوت دا فرق ہے، میری دعوت دا فرق ہے۔ اور میرے بھائی جس طرح وہ دو فوج در فوج لوگ آ رہے سن، انشاءاللہ اج بھی لوگ اہل حدیث بن رہے۔ ایک ویلا ہو سارے اے بھابی مسیتے وڑ گیا پلیت ہو گئی ہے، تو جی میرے ورگا بھابی ہوں تو آدھا ہے جی پلیت ہو گئی ہے مینو رہن دے تو نویں بنا رہا ہے۔ سڈے ورگے بھابی تا واہ پترو پیا ہوں نا اچھا نہیں پلیت سانے رہن دے تو نویں بنا۔ ہوں دور لنگ گیا، بولو دور چنڈیاں ہی رہ جان گیا، ہوں چنڈیاں ہی اب بولو ہوں چنڈیاں ہی میہ نال وہ بھی گل جان گیا انشاءاللہ، میہ پی جانے ٹرالیاں گئی ہوں چنڈیاں رہ گئی، سارے کاموں کی ہوتے ہر چیز گئی ہے، نہ ان کا گڈا آیا، نہ سنڈا آیا، نہ گھوڑا آیا، نہ کھوتی آئی ہے، نہ میاں ٹرک آیا، نہ بس آئی ہے، اور نہ ریڑی آئی ہے، نہ چھکڑا آیا، نہ ٹانگا آیا، صرف کلا مولوی آیا۔ یہ ٹبر ہی ایسا خدا دی قسم، یہ ٹبر ہی آندے کتنے نا 12 محرم دا سنڈا تے 12 ربیع الاول دا سنڈا تے 10 محرم دا گھوڑا، ایک تے رات مل پے
اللہ